میں بشریت دا لبادہ پالا جبریل بشریت دا لبادہ پا کے انسانہ دی شکل و صورت دے اندر جدوں آ گیا بی بی مریم سلام اللہ علیہا دے کولے تھے ذرا روک کے گل اہل سنت و جماعت عقیدے دی دسدا چلوں اے جبریل نوری آیا بشریت دا لبادہ پا کے جدوں بی بی مریم دے کول آیا تے بی بی مریم سلام اللہ علیہا نے جبریل نو پہچانیا نا انج آکھیا کوئی اجنبی مرد آ گیا کوئی نوجوان آ گیا جدوں بی بی مریم نے سامنے پوچھیا نا آن والے نو کہ تو کون آن والے وہ گل بعد وچ کریں میں دسنا اے چاہنا اے جبریل نوری ہے نوریاں دا امام ہے سدرا دا مکین ہے میرے مصطفیٰ دا صحابی ہے میرے نبی دا یار ہے 1,24,000 نے نبیاں دا بھی صحابی ہے بیت المعمور دا خطیب ہے اے نوری فرشتہ بشریت دا لبادہ پا کے بی بی مریم دے کول آ جائے اللہ دا قرآن آخدا 16واں پارا کہندا سورہ مریم کہندی ہے کہ جدو بی بی مریم دے کول بشریت دا لبادہ پا کے آئے میں کہنا جبریل امین بشریت دا لبادہ پا کے آوے تے نہ شان نورانیت جو فرق آندا ہے نہ کوئی جبریل دی شان اندر کوئی گل کردا ہے اے میرا مصطفیٰ قد جاءکم من اللہ نور دی شان والا انا بشر مثلکم دا لبادہ پا کے میرا مصطفیٰ دنیا تے آئے شان نورانیت بھی لے کے آئے شان بشریت بھی لے کے آئے اے جو کہہ لے کہ میرا مصطفیٰ نور مصطفیٰ بشریت دا لبادہ پا کے دنیا تے آ جائے یا جبریل دے بشریت دے لبادے دی وجہ نال جبریل دی نورانیت دی شان نو فرق نہیں پیندا تے میرے مصطفیٰ بھی بشریت دا لبادہ پا کے آئے تے میرے مصطفیٰ دی شان نورانیت نو بھی فرق نہیں آندا نعرہ رسالت آمد مصطفیٰ آمد مصطفیٰ قرآن کے اندر فتمثل لہا بشرن سویا فرمایا بشریت دا لبادہ پا کے جبریل بی بی مریم دے کول آ گیا میں میلاد روح اللہ پڑھنا ہے تے میلاد مصطفیٰ وال لے کے جانا ہے مضمون سمجھو تے اہل سنت دا عقیدہ بیان کرنا ہے